تواڈے تے روزے فرض کیتے گئے نے نماز روزہ حج زکات اللہ تبارک و تعالی نے ہر چیز کا انہاں چیزاں کا قرآن دے اندر ذکر فرمایا ہے رب کائنات نے قرآن دے اندر ایک دفعہ رمضان کا ذکر فرمایا ہے رب کائنات دسنا چاہتا ہے ایمان والے کو دسنا چاہتا ہے حکم ایمان والے کو دینا چاہتا ہے یا ایھا الذین آمنو اے ایمان والے کتب علیکم الصیام تواڈے تے روزے فرض کیتے کما کتب علی الذین من قبلکم کدے تواڈے تے روزے فرض نہیں کیتے گئے تواڈے کو جڑیاں پہلے لوگ سن پہلے امتاں سن انہاں تے بھی روزے فرض کیتے گئے سن من قبلکم لا تتقوا رب کائنات نے فرمایا کہ یہ روزے تواڈے تے میں تب فرض کیتے ہیں تاکہ تانوں پرہیزگاری مل جائے تسی پرہیزگار بن جاؤ متقی بن جاؤ یا اللہ پرہیزگاری نصیحت وچ کیویں اختیار کر سکتے ہیں رب کائنات نے فرمایا میں بندے تینوں میں دسدا جس ویلے صبح تو لگ کے شام تک تو صبح تو لگ کے شام تک بھوکا رہے گا جس ویلے ایک وقت ایسا بھی آئے گا اگر یہ تم کمزور ہو گیا جس طریقے تو پکے کھانا پینا کھاتا سی اس طاقت کے مطابق تو نہ کما سکیا رب کائنات نے فرمایا پھر تو پرہیزگاری اختیار کرے گا تو صبر کرے گا کیوں کہ جیویں میں صبح تو لگ کے شام تک بھوکا رہ کے ادو گزارا کیتا ہے کہ اگر رب کائنات نے ہن میرا رزق تھوڑا کیتا ہے تو میں اس تھوڑے وچ بھی گزارا کر کے اس خالق کی کبریا میں راضی کردا ہوں سبحان اللہ پھر خالق کی کبریا نے ارشاد فرمایا پرہیزگاری کیویں ملے گی جویں رمضان مبارک دے مہینے دے اندر تو کوشش کرتے ہیں نیکی کرن دی تے کوشش کرتے ہیں برائی تو بچن دی رب کائنات نے فرمایا اے انسان میں تم یہی تو دسنا چاہنا وا جڑے دوسرے مہینے ہوندے نے انہاں مہینے وچ ہی کوشش کریا کر گناہ تو بچن دی جویں رمضان دے وچ کوشش کرتے ہیں رب کائنات نے فرمایا جدوں تو رمضان کو علاوہ کوشش کرے گا رب کائنات نے فرمایا پھر میں تیری کو کوشش کو بھی قبول کر کے تینوں سیدھے رستے لا کے جنت دے وچ مقام عطا فرما دوں گا اور پہلے امتاں تے بھی روزے فرض سن روزے ساڈے تے بھی فرض ہے بندہ رب کائنات دی بارگاہ وچ عرض کردا ہے یا اللہ اے روزے تو ساڈے تے فرض کیتے نے تے پہلی امتاں تے بھی فرض کیتے نے انہاں دے روزیاں تے ساڈے روزیاں وچ کوئی فرق ہے یا کوئی جو انہاں نوں ادا کرتا سی وہی سانوں ادا کرے گا رب کائنات نے فرمایا اے ایمان والیو نہیں فرق تے بڑا ہے وہ انہاں نبیاں دی امتاں سن انہاں دے مطابق ثواب ملدا رہیا ہے تسی میرے نجبال کو محبوب دے امتی ہو تانوں کے دا اجر میں خود خدا عطا فرماواں گا رب کائنات پھر کیویں انسان نوں اجر عطا فرماوندا ہے اگر تہاڈی سبحان اللہ دی اچھا تو بھی پڑھیے رب کا سبحان اللہ اور میں قربان جاواں رب کائنات نے ارشاد فرمایا یا
جس وجہ تو میری بارگاہ دے اندر نامے گا کیونکہ تینوں اجر میں خود خدا نے آپ خود دینا ہے جدوں میں اجر دینا ہے کلا اجر نہیں دیالے تینوں اپنا دیدار بھی کرو نارے اپنا دیدار بھی کرو گے ایسے کہ میں بلبان جواب کیا کر پاوے گا اللہ دا بنگے اللہ دا بنگے سونا مہمان آیا اللہ دا بنگے سونا رمضان آیا کر دو تیاری رمضان آیا رمضان آیا اللہ تبارک و تعالی نے فرمایا اے بندیا کہ تمہیں روزے دا اجر عطا فرماواں گا اجر صرف کلا اجر نہیں بلکہ اس کا تمہیں انعام بھی عطا فرماواں گا اجر دے وچ جو کچھ میں دینا ہے وہ تو تینوں دینا ہی دینا بلکہ انعام دے وچ پھر میں اپنا دیدار عطا فرما داں گا رب کائنات نے فرمایا جس ویلے بندہ میری بارگاہ وچ روزہ رکھدا ہے میری بارگاہ وچ روزہ رکھدا ہے اللہ تبارک و تعالی نے فرمایا جس میں صبح تو لگ کے شام تک او بھوکا رہندا ہے تے مینوں بڑا پسند لگدا ہے میں تے اوہدا بڑا پیار کرنا کہ میری خاطر بھوکا رہیا ہے پھر خالق کی کبریا مالک لم یزل نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن رب کائنات نے فرمایا کہ رمضان المبارک کا مہینہ عام نہ سمجھا جائے رمضان المبارک کا مہینہ عام نہ سمجھا جائے رب کائنات نے ارشاد فرمایا کہ وہ مہینہ جدے وچ فیہ القرآن قرآن نازل ہویا ہے جدے وچ قرآن نازل ہویا ہے رب کائنات نے فرمایا ہر رات ہزار راتوں کو بہتر ہوندی ہے ہر دن ہزار دنوں سے بہتر ہوتا ہے یا اللہ کیتا اجر لگے پیچھے بھی رکھ سکتا سی رب کائنات نے فرمایا کہ اس سے تو تانوں کے مہینہ عطا فرمایا اچھا بندہ کسی دا کوئی مہمان تواڈے کول آ جاوے اگر اودی اسی قدر و قیمت نہیں کران گے اون لفٹ نہیں کراواں گے اودا حال چال نہیں پوچھاں گے اودی خاطر تواضع نہیں کران گے وہ بندہ جڑا ساڈے کول آیا ہے مہمان کو راضی ہوے گا تے جنے بھیجیا ہے وہ تیرے تے گلا راضی نہیں کرے گا یار دیکھ لا میں تیرے کو اپنا بندہ بھیجیا سی بڑا تدک والا بھیجیا سی تیرے نال بھی بڑا تدک سی میں اپنا بندہ تیرے وال بھیجیا ہے اپنا مہمان تیرے وال بھیجیا ہے تے یار تو دی قدر ہی نہیں کیتی تو دی قدر ہی نہیں کیتی تو دا خیال ہی نہیں رکھیا رب کائنات نے فرمایا کہ رمضان المبارک دا مہینہ میں ایک میری طرف مہمان تاڈے کول ہے جدوں تسی ایدی قدر کرو گے رب کائنات نے فرمایا تسی میرے مہمان دی قدر تسی کرو گے معاشر والے دن تہاڈی قدر میں خدا کراں گا سبحان اللہ تہاڈی قدر ہے میں خدا کراں گا رب کائنات نے فرمایا کہ وہ رمضان جدے وچ قرآن نازل ہویا ہے تے قرآن ہوے جدے وچ رمضان دا ذکر آ رہا ہے رب کائنات نے انسان فرمایا شہر رمضان الذی رب کائنات نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اے رمضان دا مہینہ ہوے جدے اندر قرآن نازل ہے رب کائنات نے فرمایا اس رمضان مہینے کے اندر ایک رات ایسی ہے جو ہزار راتوں سے بہتر ہے رب کائنات نے فرمایا کہ رمضان ہوے جدے اندر قرآن نازل ہے رمضان قرآن ہوے جدے وچ رمضان دا ذکر آ رہا ہے رب کائنات نے والی مہینے عطا فرمایا کسی دا قرآن دے اندر ذکر نہیں آیا کسی دا نام قرآن دے اندر نہیں لیا گیا لیکن رمضان مبارک کا مہینہ ایسا ہے جدوں ذکر قرآن دے وچ ہے قرآن رمضان دے مہینے دے اندر ہے اس تو پتہ چلیا نہ قرآن رمضان تو جدا ہے نہ رمضان قرآن تو جدا ہے کہ رمضان ہے مہینہ ہے اس رمضان دے مہینے دے اندر اگر تو روزہ رکھے تے قرآن دی تلاوت کرے گا رب کائنات نے
शाना वाला माहे रमजान बड़ा सोना रब्बुल आलमीन दा मेहमान बड़ा सोना शाना वाला माहे रमजान बड़ा सोना रब्बुल आलमीन दा मेहमान बड़ा सोना रब्बुल आलमीन दा मेहमान बड़ा सोना है। ये रमजान मुबारक का महीना अल्लाह तबारक व तआला ने ईमान वालों को अता फरमाया। अगर ये रोजे फर्ज ने ये माफी कोई नहीं। अगर जे तुम बीमार हैं या कोई उज़र है तो फिर माफ है तो खुदा भी तुमका उज़र अदा करना पड़ेगा। कि अगर तू किसी को रोजे रखवावेगा तो वो नहीं रखता तो किसी को रखवा दे। ਜਦੋਂ ਉਹ ਬੰਦਾ ਰੋਜ਼ਾ ਰੱਖੇਗਾ ਨਾ ਉਸਦਾ ਸਵਾਬ ਵੀ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ਤੈਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ। ਯਾ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਮਹੀਨਾ ਆਇਆ ਇਹ ਮੁੜ ਵੀ ਆਉਣਾ ਹੈ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਆਉਣਾ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਮਹੀਨਾ ਤੇ ਆਉਂਦਾ ਰਹਿਣਾ ਹੈ ਤੇ ਪਰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਅਗਲੇ ਸਾਲ ਅਸਾਂ ਇੱਥੇ ਹੋਣਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਹੋਣਾ। रमजान का महीना ते आंदा रहना है लेकिन सानू नसीब होना या नहीं होना ये सानू कोई नहीं पता। जो सानू पता है कि ए रमजान मुबारक का बंदा चलो कहते चलो दिया ए साल जो अगले साल रख लवांगे अगर अगले साल तो पहले तेरे मौत आ गई ते जो संभाल के किबरिया की बरकत विच की जवाब देवेगा कि मैं तेरे रोजे फर्ज कीते सी ते तेनू मैं जान भी अता फरमाई तैनू मैं ताकत भी अता फरमाई। रब्बे कायनात ने फरमाया अगर सारा साल तू अपनी मर्जी दे नाल खाना पीना है ते एक महीना अगर तू मेरी रज़ा दी खातर मेरे कहते खाना पीना रब्बे कायनात ने फरमाया बंदिया तेरी दुनिया भी आसान कर देनी सी तेरी माशर वाला दिन भी आसान कर देना सी। ए साल बाद अल्लाह तबारक व तआला इंसान दे जिस्म दा सदका लैंदा है कि बंदा मेरी खातर कितना कि मेरी खातर भूखा रह सकता है। हमें सदियां दे महीने दे अंदर रोजे सानू नसीब हो जाएंगे लेकिन फिर भी जो रोजे दी इफ्तारी दा टाइम होता है एक इंसान अजीब कैफियत अजीब एक खुशी होती है अजीब एक खुशी होती है कि उस खुशी जिनो इंसान पहला पता सोचता है नहीं यार सुबह नहीं रखना बस ए पहला दिन है आखिरी जो ही बंदा रोजा इफ्तार कर दे ते कहता नहीं नहीं यार सुबह वाला होता है। रब्बे कायनात हर नमाज के बदले 70 नमाज़ का सवाब अता फरमाता है। हर हरफ के बदले 70 नेकियां ते 1000 रातों को बेहतर रात होती है तो 1000 दिन तो बेहतर दिन होता है। ते इन्ना रब्बे कायनात ने इंसान से करम नवाजी रब्बे कायनात ने फरमाया इदी जरूरत मैनू नहीं मैं ते तेरी बख्शिश वास्ते महीना अता फरमाया। मेरे वास्ते मेरी इबादत करने वास्ते फरिश्ते भी बथेरे मेरी इबादत है जगह जगह में खुदा की इबादत कर रहे हैं लेकिन हुक्म किसको होया है रोज़े का इंसान ईमान वाले जिन्ना परिंदियां वो भी चीज़ां जानदा रह गया उन्होंने भी हुक्म हो सकता सी इंसान को क्यों है रब्बे कायनात ने फरमाया कि इंसान में सारे जो अशरफुल मखलूकात बनाया अगर तमाम विचों इनु अशरफुल मखलूकात बनाया ते उन्हां विचों भी सारे को हुक्म नहीं दिता खास हुक्म दिता या अय्युहल्लज़ीना आमनू ए ईमान वालियो तुहाडे उत्ते रोजे फर्ज कीते गए। हुण खुद सोचना है अगर असीं इत्थे भी डंडी मारांगे ते असीं रब्बे कायनात दे नाल ईमानदारी नहीं ना असीं रब्बे कायनात दे नाल बेईमानी वे करांगे। रब्बे कायनात ने सानू ताकत दित्ती है शौक दिता है अकल दित्ती है उसके बावजूद भी अगर असीं रोजे नहीं रखांगे तो खालिक की कुदरत खालिक की कुदरत दी जात साडे तो नाराज होवेगी सरकार बता भी साडे तो नाराज होगा। अगर खुश होकर रमजान मुबारक दे रोजे रखेगा अगर रोजे विच मौत आ गई अगर रोजे विच मौत आ गई ते कोई हिसाब किताब नहीं सीधे जन्नत दोजख दे दरवाजे बंद होंदे ने जन्नत दे खुले होंदे ने ते बंदे नूं रब्बे कायनात सीधी जन्नत अता फरमा देता है। महबूबे खुदा ताला ने कहा आप
ایک دن منبر تے جلوہ افروز ہوئے تے پہلی سیڑھی تے قدم رکھیا تے آپ نے فرمایا آمین. دوسری سیڑھی تے قدم رکھیا تے آپ نے فرمایا آمین. تیسری سیڑھی تے قدم رکھیا تے آپ نے فرمایا آمین. فرشتے حیران ہوئے, صحابہ حیران ہوئے کہ آج تک محبوب کبریا تاجدار منبر تے چڑھتے ہوئے کبھی آمین نہیں آکھیا. آج آمین آکھن دی وجہ کی ہے؟ آج آمین آکھن دی وجہ کی ہے؟ صحابہ کرام نے محبوب کبریا تاجدار بتا نے خطبہ ارشاد فرمایا, خطبے کے بعد عرض کی یا رسول اللہ پہلے اج تک تسی انج آمین نہیں آکھیا, اج خیر ہوئے کوئی حکم آ گیا؟ تاجدار بتا نے فرمایا اے صحابہ جس ویلے پہلی مسیح کی قدم رکھیا تے جبریل حاضر ہو گیا. یا رسول اللہ جنوں والدین دی بڑھاپے دے وچ انہوں دولت نصیب ہو جاوے, اگر والدین دی دولت کسی کو ہوئے تے او انہاں دی خدمت کر کے جنت نہ خریدے, اس تو بڑا بدبخت بندہ کوئی نہیں. سرکار نے فرمایا آمین. جنوں والدین نصیب ہون تے او دی قدر و قیمت نہ کر سکے, انہاں دا خیال نہ رکھ سکے, اس تو بڑا بدبخت بندہ کوئی نہیں. سرکار نے فرمایا آمین. جس گل تے کہن والے جبریل ہون تے آمین کہن والے سرکار ہون تے اگر بندہ ہون دے باوجود جنت نہ خرید سکے تو پکا جہنمی ہوے گا کہ کوئی نہ, او بدبخت شخص ہوے گا کہ کوئی نہ. تاجدار بتا نے فرمایا کہ جس نے سیڑھی تے میں قدم رکھیا تے جبریل علیہ السلام نے عرض کی یا رسول اللہ انہوں تہاڈی ذات تے درود پڑھن دا موقع ملے تے او نہ پڑھے اس تو بدبخت بندہ کوئی نہیں. سرکار نے فرمایا آمین. محبوب کبریا تاجدار بتا نے فرمایا اے صحابہ جس نے میں پہلی سیڑھی تے قدم رکھیا جبریل علیہ السلام نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کائنات نے فرمایا جنوں والدین دی دولت نصیب ہو جائے اگر جنت نہ خرید سکے تو بڑا بدبخت شخص کوئی نہیں. سرکار نے فرمایا آمین. جس ویلے دوسری سیڑھی تے میں قدم رکھیا جبریل علیہ السلام نے فرمایا یا رسول اللہ تہاڈی ذات تے جنوں درود پڑھن دا موقع ملے اگر تہاڈی ذات تے درود نہ پڑھے اس تو بڑا بدبخت شخص کوئی نہیں. تاجدار بتا نے فرمایا آمین. میں قرآن جا تاجدار بتا نے فرمایا جس ویلے تیسری سیڑھی تے میں قدم رکھیا جبریل علیہ السلام عرض کرے یا رسول اللہ جنوں رمضان مبارک دا مہینہ نصیب ہوئے, رمضان مبارک دا مہینہ نصیب ہو جاوے, رمضان مبارک دے مہینے دے روزے نہ رکھے اس تو بدبخت شخص کوئی نہیں. تاجدار بتا نے فرمایا آمین. آؤ موقع پر اگر انہاں تیناں چیزاں تے بندہ عمل نہیں کرے گا آمین مصطفیٰ نے آکھے بندہ پکا جہنمی ہوے گا. اگر انہاں تیناں چیزاں تے تو عمل کر لے گا ارے ماں باپ دا احترام کرے گا, تاجدار بتا دی ذات تے درود پڑھے گا, میں قربان جاواں رمضان مبارک دے مہینے دے روزے رکھے گا. اپنے کائنات نے فرمایا اے محبوبا اگر بندہ گناہگار نہیں ہویا, اگر انہاں کو گناہ پالے ہے, اگر گناہگار نہیں ہوئے انہاں تیناں چیزاں تے اگر انہیں عمل کیتا ہوئے گا انہاں تیناں چیزاں دے صدقے انہاں جہنم جنت دے وچ جہنم تو آزادی دے کے کبھی قبر میں آسان بنا دے گا. ہمشے والے تے اودے گناہاں نوں بخشے کر کے جنت دے وچ اعلیٰ مقام عطا فرما دے گا. سبحان اللہ. اونوں جنت دے وچ اعلیٰ مقام عطا فرما دے گا. رب کائنات نے فرمایا جڑا میری بارگاہ دے وچ تاجدار بتا نے فرمایا اگر انہاں تیناں چیزاں تے بندہ عمل نہیں کرے گا وہ پکا جہنمی. ایسے نہیں میں قربان جاواں کہنا پڑے گا الہی شکر تیرا سبحان اللہ. الہی شکر تیرا ماہ رمضان آیا, الہی شکر تیرا پھر
سانو شکر ادا کرنا چاہیے یا اللہ سانو مول رمضان مبارک کا مہینہ عطا فرمائے اجے 4 تو 5 تو 6 دن پے ہن رمضان مبارک دے مہینے دے وچ انہیں نیت کر لو اسی رمضان مبارک دے مہینے دے انشاءاللہ سارے روزے رکھاں گے اگر نیت کر لئی اس تو پہلا تو دنیا کو چھوڑ بھی دیا تو رب کائنات تیری قبول فرما دے انسان کو اپنے ایک دوسرے سان کا نہیں پتا 5-6 دن پہلے پتہ نہیں سب کو پھر بھی نصیب ہونا ہے یا نہیں ہونا لیکن نیت ہونے کو کر لو کہ یا اللہ تیرے گھر وچ بیٹھی ہاں یا اللہ کوشش ضرور کرا کہ تیرے رمضان مبارک دے مہینے دے سارے اسی روزے رکھاں اگر دنیا کو تو کیا رب کائنات تیرے روزے بھی قبول فرما لے گا تیرے جنت میں چاہتا مقام بھی عطا فرما لے گا حضرت موسیٰ علیہ السلام رب کائنات دی بارگاہ وچ کوہ طور تے رب کائنات دے نال جا کے ملاقات کیتی بڑا کمال دا واقعہ بڑا کمال دا جملہ اے کاتیو موسیٰ علیہ السلام رب کائنات دی بارگاہ دے وچ حاضر ہوئے کوئی طور تے رب کائنات دے نال ہم کلام ہو رہے ملاقات کر رہے کلام کر رہے رب کائنات دی بارگاہ دے وچ عرض کیتی یا اللہ میں تیرے نال کلام کروا میں تیرے نال ہم کلام ہونا یا اللہ میرے تو بعد کے کوئی تیرے قریب ہوئے گا توجہ دے نال آقا تے سبحان اللہ دی چھل ہونی چاہیے بڑے خوش ہونا چاہیے رب کائنات نے سانو ساڈے تے بڑیاں کرم نوازیاں کیتیاں ہیں او مالک بڑا کریم ہے بڑا رحیم ہے بڑا رحمان ہے بڑیاں شاناں والا بڑیاں عظمتاں والا ہے او انسان تے ہر ویلے او یہی چاہتا ہے کہ کدو انسان میرے قریب ہوئے تو میں اپنی رحمت کو اس انسان تے کرتا ہوں موسیٰ علیہ السلام نے کہا کہ یا اللہ کوئی بندہ ایسا بھی ہے کوئی شخص ایسا بھی ہے جیڑا میرے نالوں زیادہ قریب تیرے نال تیرے اوپر ہوئے گا رب کائنات نے فرمایا موسیٰ تو تے بڑا ہی دور ہے تو تے بڑا دور ہے 7 زمین 7 آسمان دا فاصلہ اور پھر خالقی کبریا نے فرمایا اے موسیٰ تیرے اور میرے درمیان 70,000 نوری پردے دا فاصلہ ہے تیرے اور میرے درمیان ہے 70,000 نوری پردے دا فاصلہ ہے کہ موسیٰ علیہ السلام پھر بھی کہتے ہیں یا اللہ میں تیرے کتنا قریب ہوں کی کہتے ہیں یا اللہ میں تیرے کتنا قریب ہوں یہ تو حدیث سبحان اللہ جاب کے بیٹھو رب کائنات نے جڑا جواب فرمایا نا موسیٰ علیہ السلام انسان کا سن کے انشاءاللہ تھوڑی روح تازہ ہو جائے گی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ پھر بھی چلو 70,000 پردے دا فاصلہ تے ہے کہ میں تیرے نال ملاقات کرتا تیرے نال ہم کلام ہونا چلو 70,000 پردے درمیان دے وچ ہے تے یا اللہ اس تو بعد کہ بھی تیرے کوئی قریب ہو سکتا ہے رب کائنات نے فرمایا اے موسیٰ تو تے بڑا دور ہے تو تے بڑا دور ہے تو تے بڑا دور ہے رب کائنات نے فرمایا اے موسیٰ تو تے بڑا دور ہے زیادہ بنا دور رب کائنات نے فرمایا اے موسیٰ تیرے تے میرے درمیان 70,000 نور پردے دا فاصلہ ہے یا اللہ تیرے جس میرے تو زیادہ کوئی تیرے قریب ہوئے گا رب کائنات نے فرمایا اے موسیٰ میرا دربار کریمہ کا میرا دربار کریمہ کا او خود بھی بڑی پیاری امت کا مہینہ میں عطا فرماؤں گا
کائنات نے فرمایا قبول کرتے ہیں اے موسیٰ تیرے تے میرے درمیان 70,000 کا پردہ ہے 70,000 کا پردہ ہے کہ اس بندے اور میرے درمیان ایک بھی پردے دا فاصلہ نہیں ہوئے گا سب کو زیادہ میں قریب ہو کے جیڑی بھی دعا میرے کو منگے گا میں خدا تے فرض ہو جاوے گا اور دعا نو قبول فرماواں گا ایسے نہیں میں قربان جا کے نہ پڑے گا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے شانہ والا شانہ والا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے آؤ میں قربان جا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین کا مہمان بڑا سونا ہے ساریاں مہینہ مہینہ سردار ساریاں مہینہ مہینہ سردار مومنا میرے دا سارا سال انتظار مومنا میرے دا سارا سال انتظار بخشش ساجدہ سامان بڑا سونا ہے بخشش ساجدہ سامان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے اس میں اپنی حال پیش کر شانہ والا جدو جدو رمضان المبارک دو مہینے آنے خوشی ہے اگر سکت خوش میں پھرے رب کائنات سانو پسند فرماوے اس رمضان المبارک دو مہینے میرے دیکھیے شرمونا نے اپنے وطن بلند کر کے میرے شانہ والا ماہ شرمونا تیری رمضان المبارک دو مہینہ آئے اگر تمہیں خوش کر کے استقبال کرے گا رب کائنات سانو توفیق عطا فرمائے گا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے شانہ والا ایک میں قربان جا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین کا مہمان بڑا سونا رب کائنات نے فرمایا اے موسیٰ تیرے تے میرے درمیان 70,000 پردے دا فاصلہ ہے کہ او مینوں بندہ اینا مینوں پسند ہوے گا میں اونا اینا او دے قریب ہوواں گا جس ویلے پہلا پانی دا قطرہ پہلا گھٹ پانی دا او دے حلق دے وچ اترے گا نا رب کائنات نے فرمایا اے موسیٰ سب نو زیادہ میں خدا او دے قریب ہوواں گا سبحان اللہ تسی سو دیکھو بھی ہوے گا ایک عجیب خوشی محسوس ہوندی ہے ایک عجیب خوشی محسوس ہوتی ہے انسان کو تے جس ویلے یہ خوشی محسوس ہوتی ہے رب کائنات نے فرمایا پھر بندے دی میں ہر دعا نو قبول فرما دے گا اتنا وہ قریب حالانکہ 70,000 سب آسمانوں کو پار ہر کوئی نہ سفر اتنا رب کائنات بندے دے قریب ہو جاندے 70,000 پردے نو بھی دور کر دیندا ہے تے موسیٰ علیہ السلام نے جس ویلے تجلی وکھائی سی تے 70,000 پردے وچ کوئی پردہ سرکایا سی 70,000 پردے وچوں ایک کوئی پردہ سرکایا سی تجلیات ہی پئی سی دیدار نہیں تے میں قربان جاواں اس پیارے مصطفیٰ دے صدقے نال رب کائنات ساڈے تے کتنا مہربان ہے کہ رمضان مبارک دے ہر روزہ جس ویلے بندہ رکھدا ہے ہر روزے دی افطاری ویلے کو 70,000 پردے نوں دور کر کے تیرے قریب ہو جاندا ہے تیرے قریب ہو جاندا ہے تے اگر یہ شوق نہ پیدا ہوئے یا رمضان کو اگلے سال رکھنا مانگے یہ سوچ لینا یار اگر اے روزہ مس ہو گیا تے خدا قریب ہونا بھی مس ہو جاوے گا شوق نہ روزے رکھیا کرو اگر یہ دے وچ موت آ گئی سیدھی بخشش انج بھی تے دنیا تو جانے گی تے موت دا وقت مقرر ہے انسان روزہ رکھ کے اگر تیرے نہ بھی رکھیا تیری موت کا وقت قریب ہویا موت مقرر ہے تو ٹول جانا ہے یہ ساری کوشش کریا کرو ایک بھی روزہ مس نہ کریا کرو کیونکہ یہ فرض نہیں فرض دی معافی کوئی نہیں فرض دی جنہوں ہے ہی معافی کوئی نہیں تے پھر انسان
ਕਾਹਦੇ ਕੁੱਤੀਆਂ ਲਾਉਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ, ਕਾਹਦੇ ਇੱਧਰ ਉੱਧਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਉਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਦੇ ਹਾਲਾਤ ਇਹ ਹੋ ਗਏ, ਪਹਿਲੇ ਵਕਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਵੀ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ, ਪਹਿਲੇ ਵਕਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਮਹੀਨਾ ਆਉਂਦਾ ਸੀ ਨਾ, ਤੇ ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਿਗਰਟ ਤੱਕ ਨਹੀਂ ਸੀ ਪੀਂਦਾ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੁੱਕਾ ਤੱਕ ਨਹੀਂ ਸੀ ਪੀਂਦਾ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਰੋਜ਼ੇਦਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਾਣੀ ਦਾ ਗਲਾਸ ਤੱਕ ਨਹੀਂ ਸੀ ਪੀਂਦਾ। ਤੇ ਜਿਹੜੇ ਹੋਟਲ ਸਨ ਇਹ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ। ਤੇ ਹੁਣ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਲੋਕ ਇਹ ਖੁੱਲਣ ਲੱਗ ਪਏ, ਖੋਲੇ ਦਾ ਵੀ ਪਰਦਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ, ਹੁਣ ਤੇ ਪਰਦੇ ਵੀ ਮੇਰਾ ਗੱਲ ਖੈਰ ਨਾਲ ਚੁੱਕੇ ਗਏ। ਤੇ ਹੁਣ ਹਾਲਾਤ ਇਹ ਆ ਗਿਆ, ਅੱਗੇ ਕਿਸੇ ਨੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਹੁੰਦਾ ਨਾ, ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਖਾਣ ਪੀਣ ਲੱਗਿਆ ਤੇ ਕਹਿਣਾ ਯਾਰ ਨਹੀਂ ਇਹ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਈਏ, ਇਹਦਾ ਰੋਜ਼ਾ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਹਾਲਾਤ ਇਹ ਆ ਗਏ ਨੇ, ਰੋਜ਼ੇਦਾਰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਨਾ ਉਹਨੂੰ ਕਹਿਣਗੇ ਤੂੰ ਬੜੇ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰਦਾ ਅਸੀਂ ਖਾਣ ਪੀਣ ਲੱਗੇ ਹਾਂ।